نبی اکرم صلی اللہ علیہ وسلم اج اپنی رحمت دا مظاہرہ فرمائے سن۔ چلدیاں چلدیاں مکے دے وچ پہنچ گئے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان بن طلحہ کولو اجرت بیت اللہ شریف دی چابی منگی۔ چابی گن کے آپ اندر داخل ہو گئے۔ جتنے بت ہے سارے گرا دیتے، جڑے باہر ہے تے جڑے اندر ہے گرا دیتے۔ وقت آپ اندروں تشریف لے آئے، بیت اللہ شریف دے دروازے تے کھلو رہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے قریشیو کھلوتے کیڑے انہیں جنہ کل تک ظلم کر کے تے مکے چو کڈھے آئی مدینہ تشریف لے گئے، وہ ساریاں چیزاں انہاں دے بھی سامنے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بھی سامنے نے۔ آپ نے پوچھیا، ہاں یار دسو اج چھڑ نال کے کیتا ونجے؟ ہن او چپ چپیتے کھلوتن تکیندن، اگر سن قتل کیتا ونجے، خون بھی ساڈا بہا دتا ونجے، تاں بھی انہاں ظلماں دی بدلہ تا نہیں ہو سکدا۔ اساں تا ظلم بہوں کیتے نے، سن جلا وطن چا کرن تب بھی ان حق تے ہو سن۔ ساڈی عورتاں نو باندیاں بنا گندن تے بچیاں نو غلام بنا گندن، تاں بھی یہ گل بالکل ٹھیک ہے، اساں ظلم اتنے کیتے ہوئے۔ لیکن آپ صلی اللہ علیہ وسلم دے پوچھن تو بعد ہکی پاسو آواز آئیے، اخن کریم وابن اخن کریم، تساں بھی بڑے کریم بھائی ہو ساڈے تے ساڈے کریم بھائی دے پتر ہو۔ دوئے کو نوچ آواز آئیے، ہاں جی، لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِئِينَ، اساں زیادتی کیتی ہے، اساں غلطی کیتی ہے، اللہ تا تو ان بڑی فضیلت دیتی ہے۔ تریے کونے چو آواز اٹھی ہے، او آدھے تساں ساڈے نال او کرو، افعل بنا ما اہلہ ولا تفعل بنا ما نحن اہلہ، ساڈے نال انج کرو جویں تہاڈا مزاج ہوے، ساڈے دیں ویکھ کے کام نہیں کرنا۔